السلام عليكم السلام عليكم نور الرحمن بھائی نور الرحمن بھائی سنگ ہے نور الرحمن بھائی گل فسا گیڑی پسو تے جی فسا گلا پپن میں افیش ہے 25 روپے خرچوں روز ہاں پپن شری تا پچھے خرچے ہاں ماشاءاللہ اسد بھائی دنیا تا تو سردا ہاں دنیا زما سردا شاگرد لے ملا کولے ما شاء الله دا گیڑی پسو دا جی 5 روپے 5 روپے زبردست جی باران والے رٹولے رل اس پاکڑے نا صحیح دا جی کئی کار کئی بترکاری کار کئی دا درزن سنگر آ گیا اسد بھائی درزن 60 روپے 60 روپے درزن صحیح شجی ڈھیرا مانا نا جی ڈھیرا میرا السلام علیکم اسماعیل بھائی سنگ اسماعیل بھائی خیر پودینا خو ماشاءاللہ در سلور قسم ساتھ لے جی دا سو قسم پودینا دا سلور قسم ماشاءاللہ ډیر زبردست جی نو بیا راته په نمبر نمبر ریټ وای اسماعیل بھائی ددی سر ریټ دے جی 10 روپے 10 روپے کی ڈائی ماشاءاللہ ادا یو جی 5 روپے 5 روپے زبردست جی ادا یو 3 روپے 3 روپے واو ماشاءاللہ ډیر ښه ادا یو جی 2 روپے 2 روپے کی ڈائی زبردست جی ماشاءاللہ دا درزن څنګه راغل جی دا درته یو دغه روپے راځي 100 روپے دغه صحیح یو دغه روپے 50 روپے دغه یو دی دغه 30 روپے یو بیا دا بل څلورم جی 20 روپے صحیح ډیره مهرباني جی ډیره مننه سلام علیکم اجی صاحب سنگه اجی صاحب خیر اجی صاحب دا غټ پالک گیډی پسو دا 8 روپے 10 روپے ہاں جی صحیح او دا سلاد پتا 120 ہاں درزن صحیح صحیح چھ ڈیرہ میرا بھائی السلام علیکم اجی السلام سنگ اجی گلا جزاک اللہ جی علامہ عزت کا اجی گلا دی پودینے ریٹ رات لگو ہے درجن 20 روپے درجن 60 روپے 30 ماشاءاللہ او دا دنیا جی 8 روپے گیڑے کنا جی تا او دا گندنی ساگ دانا 15 روپے گیڑی کا نا جی گران چھکا نا صحیح زبردست جی ڈیرہ میرا بانی جی ڈیرہ مانا 10 روپے 10 روپے اجی سے ماشاءاللہ 10 روپے دا ہو گیا بہت ہاں زبردست صحیح دا جی السلام علیکم اللہ داد بھائی سنگھ ہے اللہ داد بھائی خیر اللہ داد بھائی دنیا گیڑی پسو رہا 10 روپے ماشاءاللہ درزن سنگھ را گئے جی 100 روپے یعنی درزن کے ڈسکاؤنٹ تھا ماشاءاللہ جی ڈیر خبردست ڈیر میرا